چس نال بھی سنا سا لیکن تیزی نال ایک پیغام دینا چاہنا اگر کسی ایک بندے تائیں پہنچ گیا تو میرے آمن دا مقصد حل ہو جاسی میکن صاحب نظم دا عنوان جدی پشتی نوکر اپنے سردار دے پیر گھٹین دا بیٹھا ہے غریب یہ دا پیو دا نوکرا او دا پیو دا نوکرا فروقی براکی دیں بیٹھا ہے سائیں او دا پیو دا نوکرا او دے پیر گھٹین دا بیٹھا ہے تے خواہش دار کی تیس تیزی نال نظم سنائیں دا جاساں جیڑے بندے نو سمجھ آوے دعا کرے آئے میں آکھیا اپنے چودری نو سائیں سنے آئے نال دی وسطیچ سرکاری مکتب کھلا ہے جتھے پڑھ دن بال غریبان دے جتھے مفت کتاباں ڈھیندیاں ہیں کئی فیس پڑھائی دی نہیں لگ دی میں سنے آئے علم خزانہ ہے اے علم چانن اکھیاں دا 7 پیڑیاں میریاں ہڈیاں ہیں سرکار دی تابے داری وچ ایو منگنا اجر غلامی دا صدیاں دیاں آنیاں اکھیاں وچ میں علم دا سرما پاونا ہے میں اپنا پوتر پڑھاونا ہے ایڈا جرم تا کوئی نہیں میکن صاحب اس کیتا جیڑے شہری سمجھ سکتے ہو اللہ واسطے میں سٹیج چھڑیندہ پیاں توجہ کرنی ہے میرے لفظ آیا نہیں کرنے جس نے اسا کہنا میں اپنا پوتر پڑھاونا ہے اگو دڑک کے چودری یاد آئے اور کچھ سوچ سمجھ کے بولیا کر تیرا پوتر سکولے جاسی تا اینو ویک کے تھین دیاں لوکانو ریسم سی بال پڑھاون دی جے رسم پڑھائی دی چل پئی تا بہت شکریہ جی بہت مہربانی رانا صاحب جے رسم پڑھائی دی چل پئی تا میرے بخت دا سورج ڈھل جاسی اگر کوئی سننے والا بیٹھ ہویا تو میرے اسے داد میں مل جاسی میرے بخت دا سورج ڈھل جاسی میرے مال دے پٹھے کائیں کرنے ہائے ہائے سلامت رہو جی سلامت رہو بہت مہربانی عامر بھائی میرے مال دے پٹھے کائیں کرنے اور میرے کون نویسی کتیاں نو مینو حکا کون بکھا دے سی مینو حکا کون بکھا دے سی میرے بال شکار تو ہٹ سنتا لڑ کون مرے سی گڈی تے او دے سن کے بول حقارت دے چپ کر کے گھر نو رلک پیوم چھوٹی اولاد آلے جڑے بیٹھی ہو توجہ کرے آئے چپ کر کے گھر نو رلک پیوم ریاوس دا سامن اکھیاں دا ساری رات سچین دے گزر گئی میرا پوترے نازک پھلنا تو نہیں اگ رکھ سکدا ڈپے تھے نہیں گرم حویزہ چاہ سکدا یہ سوچ سچین دے آنکھ لگ گئی میں کن صاحب جاگیں یہ سوچ سچین دے آنکھ لگ گئی ایک ویکھیا منظر خواب دے وچ میرے پتر دی کنڈ تے بستائے او دے ہاتھ چہارے پھلاں دا اتاڈیاں چاہ کے گل میرے او ہار پواونا چاندہ ہے اجے اکھ دا خواب ادھورا ہا ادو گھر دا کنڈا کھڑک پیا میں نظم مکیندہ پیا ادو گھر دا کنڈا کھڑک پیا میں پوچھیا کونے کی آنا ہے اگو بولیا منشی چودری دا اور تینو چودری صاحب سدین دے ہن میں آکھیا آکھیں چودری نو مینو نا فرمانی معاف کرے میرے پیری لج دیاں بیڑیاں ہیں میرے عقب ہاتھ مفلوج تا نہیں میں اجلا ڈیڑھ چو ڈھو لئیے میں کہیں دی نوکری نہیں کرنی سر دیساں ہیٹ تگاری دے ہاں دیساں چیر پہاڑاں دا اور رخ دیساں موڑ سمندراں دا اور ونجاکھی اپنے چودری نو سکھے اٹکل آپ بکھاون دی یا اکا پیونا چھڑ دے واسطے رہو ٹھٹی لمی آلے ہوں سلامت رہو بہت شکریہ بہت مہربانی میری واسطے بڑا وڈا اعزاز سائیں ونجاکھی اپنے چودری نو سکھی اٹکل آپ بکھاون دی یا حکا پیونا چھڑ دے وے صدیاں دیاں آنیاں آکھیاں وچ میں علم دا سرما پاونا ہے میں اجلا ڈیڑھ چو ڈھو لئیے میں اپنا پتر پڑھاونا ہے زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہم ہی سو گئے داستان کے